اک ملک دے وچ نا بادشاہ منتخب کرن دا، اگلا 5 سالاں دا بادشاہ اپنا چنن دا نا اک عجیب ای رواج سی۔ اوہناں اس طرح کرنا، جدوں 5 سال اک بادشاہ دے مکمل ہو جانے نا، اوہنوں 5 سالاں بعد اک ایسے جنگل دے وچ چھڈ کے آ جانا جتھے سپ، ٹھوئے، بچھو، جنگلی جانور بہت زیادہ ہونے۔ تے اوتھے اوہنے جے تے اوہناں سپ بچھوآں توں بچ جانا تے اوہنے بھکھ نال مر جانا۔ اس جنگل دے وچ کھان نوں کوئی چیز نہیں سی۔ اس توں 5 سالاں توں جدوں اوہنوں چھڈ آؤنا نا، تے اس توں بعد چ جیہڑا کوئی اس ملک دی باؤنڈری لائن دے اندر داخل ہونا نا، باہر دا بندہ، اوہنوں پھڑ کے اوہناں اگلے 5 سالاں دا اپنا بادشاہ بنا دیندے سن۔ اوہ اسے طرح ای اوہناں the routine چلدی رہی۔ کئی بادشاہ آئے، کئی اس طرح مر گئے، اگوں نواں بنا لینا اوہناں۔ اسے طرح اک واری نوجوان باہرلے ملک دا کسے دا اس ملک دے اندر شامل ہویا تے اوہناں نے اگوں اوہنوں پھڑ لیا تے اوہنوں پورے لشکر نال لے کے آ گئے بھئی ساڈا آؤن والے وقت دا 5 سالاں دا بادشاہ توں ایں۔ اوہ بڑی خوشی ہوئی، بڑا حیران ہو گیا بھئی مینوں کیویں اچانک اس ملک دا بادشاہ بنا دتا گیا۔ لیکن اوہناں دا رواج سی اوہناں لین دا۔ درباریاں نے اوہدی خدمت شروع کرتی۔ اگلے دن اوہ اٹھیا بادشاہ، اٹھ کے پچھدا بھئی مینوں ایہہ دسو، اس ملک دا جیہڑا میرے توں پہلا بادشاہ سی، اوہ کتھے گیا؟ اوہناں درباریاں دسیا بھئی انج انج ساڈا جنگل اے تے اسیں اوہدے وچ چھڈ آؤندے آں، اوہدے چ جنگلی جانور نیں، اوہدے چ مر جاندا وے۔ ساڈے اسے طرح ای چلدا ملک دے وچ۔ اس بادشاہ نے آرڈر دتا، اوہنے آکھیا، میں اوہ جنگل ویکھنا چاہنا واں جتھے تسیں بادشاہواں نوں چھڈ کے آؤندے جے۔ اوہدا پہلا فیصلہ ای ایہہ سی۔ درباری لے گئے، کیونکہ اوہ وقت دا بادشاہ سی۔ اوہنوں لے گئے، اوہ جنگل ویکھ کے واپس آیا۔ واپس آن کے اوہنے آکھیا، اوہدے وچ اک محل بنا دیو خوبصورت، چار چفیرے اوہدے باغ لا دیو۔ ایتھوں جیہڑا بادشاہی محل اے، ایہدے وچوں سدھی اک سڑک اوتھوں تک پہنچا دیو۔ 5 سالاں دے وچ، 5 سال اوہدا ٹائم سی، 5 سالاں دے وچ اوہدے محل بن گیا جنگل دے وچ، سائیڈاں تے باغ لگ گئے، مال مویشی، اسے طرح ملازم اوتھے رکھ دتے گئے۔ اوہنے نا پورا آؤن والے وقت نا اپنا سیو کر گیا۔ جدوں اوہدے 5 سال مکمل ہوئے نا، تے اوہنے اوہناں درباریاں نوں سدیا۔ اوہنے سد کے آکھیا بھئی میں تیار ہاں، میرے 5 سال پورے ہو گئے نیں، تسیں مینوں اوتھے چھڈ آؤ جتھے تسیں چھڈ کے آؤندے سی۔ اوہناں درباریاں تے اس ملک دے جیہڑیاں وی عدالتاں سن، قاضی سن، اوہناں نے آکھیا، گل ایہہ بھئی ساڈا ہن اگوں زندگی تا حیات تسیں ساڈے ملک دے بادشاہ جے۔ اوہ پریشان ہو گیا۔ اوہنے آکھیا بھئی تہاڈے تے رواج اے 5 سالاں دا۔ اوہناں آکھیا، جی اوہ 5 سالاں دا تاں رواج سی، اسیں جیہڑے بیوقوف بادشاہ سن اوہناں نوں چھڈ کے آؤندے ساں۔ تسیں تے عقلمند جے۔ اوہ جیہڑے آؤندے سن، جدوں وی آؤندے سن اپنے 5 سالاں لئی، اوہ اپنی آؤن والے وقت نوں بھل جاندے سن، اپنی عیش دی زندگی گزارن لگ پیندے سن، مزے لین لگ پیندے سن زندگی دے۔ ایہہ بھل جاندے سن بھئی اسیں 5 سال ساڈے ختم وی ہونے نیں۔ سانوں اوہ بادشاہ چاہیدا سی جیہڑا ایہہ نہ سوچے بھئی میرے 5 سال ختم ہونے نیں، اپنا آؤن والا وقت سوچے بھئی اس توں بعد میں کی کرنا تے کیویں دی زندگی گزارنی اے۔ تسیں اپنی اگلی زندگی سوارن دی کوشش کیتی اے بھئی ساڈی اگلی زندگی محفوظ ہو جے، سیف ہو جے۔ ہن تاں کہ تسیں ساڈے بادشاہ جے، ہن سانوں ایہہ سوچنا پینا وے کہ اوہ پیارا ملک، اوہ پیارا جنگل کیہڑی چیز اے؟ اوہ پیارا ملک پاکستان اے۔ سانوں سوچنا چاہیدا اے کہ آؤن والا وقت اسیں کتھے گزارنا اے۔ ایہہ نہیں سوچنا چاہیدا کہ اسیں آہ مزے لئیے تے اس توں بعد اسیں کیہڑا دنیا چھڈ جانی اے، کتے چلے جانا اے۔ لیکن ایہہ وی پتہ کرو بھئی اسیں کی کرنا چاہندے آں آؤن والے وقت چ۔ ایہہ ساڈا آؤن والا وقت جیہڑا نا، اوہ ساڈی قبر اے۔ اوہدے وچ بچھو ہون دے، جنگل ہوئے دا، جنگلی جانور ہون دے، جیہڑے ساڈے کول حساب کتاب لین دے، ساڈے جیہڑے ایتھے دنیا تے اسیں کیتے نیں اوتھے بھراں دے۔ اس توں کر کے میں نا بھئی سوچو، اسیں اپنے آؤن والے وقت واسطے کی نال لے کے جا رہے ہاں۔ ایہہ زندگی دا کوئی پتہ نہیں، ایہہ کدوں ختم ہو جانی اے۔ غور کریا کرو تے کوشش کریا کرو اچھیاں چیزاں نال کھڑن دی، تاکہ اسیں، ایہہ زندگی دا کوئی پتہ نہیں ساڈی کس وقت ختم ہو جانی۔ اوہناں بادشاہ طرح 5 سال لنگھدے آ پتہ نہیں لگنا۔ تے کوشش کریا کرو۔ باقی میری دعا اے، اللہ پاک تہانوں خوش رکھے، ہسدے رہو تے وسدے رہو۔